حسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ ساعۃ اللیل والنہار ولیًا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا یا رب محمد و آل محمد صلی علی محمد و آل محمد مولا صاحب زمان ادرکنی فی سبیل اللہ اقضی حاجتی یا سیدہ بنت محمد سلام اللہ علیہا ادرکنی ولا تہلکنی فی سبیل اللہ اقضی حاجتی اللہم صلی علی محمد و آل محمد وعجل فرجک آل محمد معطر کرو زبانوں کو نال صلوات امام زمانہ علیہ السلام دی آمد اور سلامتی و آستے بلند صلوات اپنے اپنے ٹرائے دی قبولیت واسطے بلند صلوات اللہم صلی اللہ دعا فرمے سو بابا مالک سلام حاضرین مجلس اور بانیان مجلس دے رزق دی وسعت واسطے بلند صلوات اللہم صلی اللہ وآل محمد نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری مشکل کشا علی حسینیت زندہ باد یزیدیت مرد آباد اہل بیت علیہ السلام دے دشمنت لعنت بے شمار لعنت مالک تو کو آباد اور شاد رکھے میں دعا تمہارے واسطے منگیے آمین چند بندہ کیے میرا کریم اللہ پہ فرمیندن تو کہیں واسطے منگ اکو ڈیون تو پہلے میں تے کو عطا کرے سا مالک تو کو آباد اور شاد رکھے سب تو پہلی دعا ہے کہ مالک کی کائنات توڑا اس پاک مقدس مقام تے ٹریا میرے بابد پر خلوص احتمام صفِ عزا وچھایا نقیب ممبر دی ڈپٹی ذاکرین عظام دا پڑا میں حقیر دی نوکری مسافرہ شام سین اپنی دربار وچ منظور تے مقبول فرمائے اویڑے او گھر او لوگ او جہیں صدا آباد و شاد ہومن جتا حسین بادشاہ دے اجڑے ہوئے ویڑے دا ذکر ہوندے پاک اللہ ای عظیم ذکر دا واسطے حاضرین مجلس اور بانیان مجلس دے رزق مال عزت آبرو جانچ برکت عطا فرما مالک اللہ وسیع تو وسیع رزق عطا فرما چودہ دا پاک اللہ او رزق عطا فرما جڑا بادشاہ حسین دے نام تے خرچ ہوئے مالک اللہ جو تنگ دستن تنگ دستیاں دور فرما مالک جو بے اولاد دن واسطے جناب علی اصغر علیہ السلام دی ماں دی لٹی جھولی دا صاحب اولاد فرما پیر بادشاہ پیر سید فیصل بادشاہ بابا لیاقت اور جتنے بے اولاد دن مالک قبران لے وارث عطا فرما میرا پاک اللہ جنہوں کو دیتی ہے انہوں دی حیاتی دراز فرما سیرت محمد و آل محمد علیہ السلام تے چلن دی توفیق عطا فرما بالخصوص دعائے مالک اللہ جڑے مومنین بیمار ہیں واسطہ مولا امام سید ساجدین علیہ السلام دی بیماری دا شفاء کاملہ عجلہ عطا فرما بالخصوص بابا سید شمیم عباس شاہ صاحب
مالک صحت و تندرستی علی لمبی زندگی عطا فرما، پیر اسرار کاظم کچھ صحت کاملہ عاجلہ عطا فرما، سید ابرار حسین شاہ صاحب ماڑی علی بیمار مالک صحت کاملہ عاجلہ عطا فرما، عزاداری مولا امام حسین علیہ السلام سادی نسلہ شمار فرما، ذکر حسین فکر حسین کرن دی توفیق عطا فرما، لکھاں تے کروڑاں دی ایک دعا پردے آنے وارث خون حسین مولا امام منتقم علیہ السلام دا جل ظہور فرما، سکو بار میں آقا دے متھے لگن دے قابل فرما، ساڑی دعاوں کو شرف قبولیت عطا فرما، ایک ایسی صلوات پڑھو جو مدینے آلے راضی ہو پوئن۔ آئے اجازت ڈپٹی پاک شروع کراں۔ بسم اللہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن تو میرا امام، الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین وجنت للمؤمنین الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين صلوات سید الثقلین یا شمس المشرقین والمغربین جد الحسن والحسین ابو القاسم محمد نبی دی عظمت صلوات الضارب بالسيفين والطاعين وبالرمحين ضربة وليين في يوم الخندق أفضل من عبادة الثقلين امام دی عظمت صلوات والد سبتائن آل حسن والحسین نار حیدری مشکل کشا علی دوران خطبہ ہر مجلس حسین ہر ممبر حسین تے عرض کرداں توجہ میرے پاس سے ہوئے کیونکہ میں اونزی عزت مستور کو سلام پیش کرنا ہے جن دی تعظیم واسطے نبیاں دا سردار اٹھی کھڑدا الصلاة والسلام على سيدة الجليلة المخدومات الجدا وسطية
رومت نہ کیمرا سبی یاد کر دی قسم روندی ولی آئی سیادت نساء العالمین ہر بندے اتے واجب صلوات بی بی آدھی تے ککایا کھائے میں رس پیا امام حسین دی راضی ہوئے بسم اللہ بھائی میرے حق کی دعا فرمائے اتنی نیاز مندہ میرا گھر رہے وطن ہے تو آدھی دعائیں دے بڑا ذاکرہ ماتمی ازاداراں دا حکم آئی کہ بادشاہ حسین دے بچڑے دی جوانی سنا وین او کر بادشاہ بچڑے پہ ٹورا کی ہوئے ہیں میرے وطن آلے حسین دا ٹورنا کوئی سوکھا اکبر کو بس یہ دو بند ایک ماتم وین میرے حق کی دعا فرمائے داوی ددی حسین دا نانے دی شکلالا پیو دے کولا کھڑے بابا ممن تو نراض ہے شاباش بھائی کوشش کریں بابا میں نال جولا میں پالن علی ماں کل معافی منگدا مالک زندگی کرے بھائی اگو سلطان کربلا ٹوٹیں پچھو پچھو حسین بادشاہ دے نانے دی شکلان لٹور دان دائے اتائے جتھا رادے محمد سمجھانا لی بین کھڑی آئی مالک تو آجی زندگی دراز فرماوے حسین کو آندہ ڈچھائے سکاوتی اکبر ماں دے قدمہ دے ہاتھ رکھائے اماں میرے کولوں نراز ہے میری سائن پتر کو حالا لائے پیشانی چوم کے آدھیے تے ککایا کھائے میں رس بھیا میری اکھیاں میں تو خوش تھیا ماں لیلہ تو آندر سوڑی مسا جمعائی اماں حسین دی راضی ہوئے میری پنی ہوئی خیرات ہے میں تو خوش تھیا ماں لیلہ تو آندر سوڑی مسا چموائی مرشد سکیوں دے رون دے ہاں میری سائن رو کیا دیئے ہمی حسرت ساد ہوئے 18 دی میرے دل وچ جان لارائی آوی موسم تیرے سیران دیئے کھڑے تاتل ناک ودا اماں حسین دی راضی ہوئے مل گئی خیرات بقیہ علی حسین راضی ہوئے مالک تو زندگی دراز فرماوے اتگل اکبر کی تھی آئی بادشاہ فرمائیں دے نمان دی جائی راضی ہے بی بی آدھی حسین میں راضی ہاں سیدزادہ اماں دی جائی میں سوالیا بی بی آدھی مانگ حسین کیا مانگ دے غریب کربلا رو کیا دن تے گومڑی سمیج کہ منگل آیا آئے پانجتن باغ دیا دے میری نئی نبدی مخدوم نانے دو میرا اکبر پتار ولا دے میرے امام رو کیا دن تیرا وعدہ
دیتی گئی خدام میاد میں سیرا بین اکبر کو کر بیڑ میری امداد اما حسین دی دوارے اترادی ہوئے ایک منظر ودا بزرگاں لوین کرا غیرت آلے ہو جنہ بادشاہ فرمایا میں کو اکبر دی لوڑے حسین دی لجبال بین اٹھئے براد گلچ بائیں پاکیا دیئے کہیں قیمت دے ٹھکرانا سکتی تیرا پہلا ویر سوالے تائی کا اکبر خیرات منگی میں دے دیا جوڑی نال اے دل تو بیان کر دے اکبر دی روانی کو ماتمی ادادار جوانہ دا حکم اے دل تو بیان کر دے اکبر دی روانی کو چاتر در دے دا بچڑے دی جہاں حسین چاتر در دے دا بچڑ ہاتھ ناپ کے نہیں دے بھائی اللہ جانے حسین دی مجبوری کے لیے آئی چاتر در دے دا بچڑے دی جوانی کو مالک حسین تو آلے اترا دیو مالک تیرا ماتم قبول فرماوے وطن آلے آؤ بہو سوڑا پترا حسین دا اکبر درجات بلند ہیں باب سید آگ حسین شاہ دے او فرمین دے آئے ندے دا سوڑا حسین دا دا کھٹو وطنان اوٹھ درد حسین تو رہے اللہ نے فرشتہ کو حکم دیتا رابا کا فرشتہ کو کل طرف زمین دیکھو او حسین ڈریندہ پہ نانے دن شاہ ماتم بھائی اما حسین دی قادی اترادی ہوئے مالک بابی شمیم شاہ صاحب کو صحت یار فرماوے آخری وین دعا منگی کرو انشاءاللہ پیو غریب نہ ہوئے وطنہ لیا میدان کربلا حسین جدہ پتر گلٹورے غریب کربلا منت کی دیئے رو کے فرمائیں دینا تقدیر ذرا رکوان سکھ ساری مٹاور دے میں راج کے جم وگنا اکبر ہے حسین حسین دے ناراضی ہوئے میری طاقت نہیں تو آنے دل دا ہاتھ پکڑی دے بھائی میں راج کے جم وگنا اکبر دی پیشانی کو حوصلے نال حسین دی مرادی ہوئے مل کے بسم اللہ تقدیر لرا رکوائے چھک ساری مٹاور دے میں راج کے جم وگنا اکبر دی پیشانی کو اما حسین دی توارے اترا دی ہوئے مالک میرے استاد محترم دے درجات بلند فرماوے او